اج اللہ رب العزت دے ایک ایسے عظیم پیغمبر دا تذکرہ کرنا ہے جس دے اوپر اللہ رب رحمان نے آسمان تو نازل ہون والیاں 4 کتاباں وچوں ایک عظیم کتاب نازل فرمائی، کیونکہ یہ بات بڑی کلیئر ہے، قرآن نے بھی دسیا اور امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی دسیا ہے کہ آسمان تو 4 مشہور کتاباں اللہ رب العزت نے اپنے 4 پیغمبراں تے نازل فرمائیاں نے، جنہاں وچوں سب تو پہلے نازل ہون والی کتاب دا نام تورات ہے، جو کہ حضرت موسیٰ علیہ السلام تے نازل ہوئی، اور اس تو بعد جس پیغمبر دا میں تذکرہ کرنا ہے، دوسری کتاب جڑی آسمان تو اس دنیا تے آئی، اس دا نام زبور ہے، اور اللہ رب العزت نے اس کتاب نو اپنے پیغمبر حضرت داؤد علیہ السلام تے نازل فرمایا، اور تیسری کتاب جڑی آسمانوں تو اس دنیا تے آئی، اس دا نام انجیل ہے، اور انجیل اللہ رب العزت نے اپنے عظیم پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام تے نازل فرمائی، اور چوتھی اور آخری کتاب جڑی آسمان تو زمین تے نازل ہوئی، وہ ایک کتاب ہے جس نو اللہ رب العزت نے ساڈے لیے بطور ہدایت نازل فرمایا، قرآن پاک، اور ایک کتاب اللہ رب العزت نے اپنے آخر الزمان پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نازل فرمائی ہے۔ تو میں عرض کر رہا کہ حضرت داؤد علیہ السلام جنہ دے اوپر اللہ نے اپنی کتاب زبور نازل کی تھی، عظیم پیغمبراں وچوں پیغمبر نے، اللہ رب العزت دے جلیل القدر پیغمبراں وچوں پیغمبر نے، اور اتنے عظیم اور اتنے حسین اور اتنے جمیل، اتنے خوبصورت پیغمبر نے، صحیح بخاری اور صحیح مسلم کے اندر روایت موجود ہے، جس وقت اللہ رب رحمان نے آدم علیہ السلام نو پیدا فرمایا نا، تو رب کریم نے آدم علیہ السلام دے سامنے انہاں دی ساری اولاد نو بھی پیش کیتا، اب میں تے تو سارے حضرت آدم علیہ السلام دی نظر چوں گزر کے اس جہان چاہیں۔ جس وقت حضرت آدم علیہ السلام دے سامنے ساری اولاد آئی نا، تے ساری اولاد دے وچوں جیڑے سب نالوں زیادہ حسین تے جمیل حضرت آدم علیہ السلام نو لگے نا، او سن حضرت داؤد علیہ السلام۔ آدم علیہ السلام نو بڑے سونے لگے، تے نبی آدم نے فرمایا، اے میرے اللہ، اے جڑا میرا بیٹا ہے، ایندا کی نام ہے، ایندی کی ہسٹری ہے، اے کس ٹائم دنیا چاہے گا؟ اللہ پاک فرماندے نے، میرے آدم، اے تیرا بیٹا داؤد ہے، موسیٰ علیہ السلام تو بعد میں انہوں نبوت عطا کراں گا، میں اپنی کتاب انہوں زبور عطا کراں گا، اے میرا نبی بن کے اس قرۂ ارض دے اوپر آئے گا۔ تے آدم علیہ السلام فرماندے نے، اللہ میرے اس بیٹے داؤد دی تو عمر کنی رکھی ہے؟ تے اللہ پاک فرماندے نے، اے آدم، میں تیرے اس بیٹے دی عمر 60 سال رکھی ہے۔ تے آدم علیہ السلام کہندے نے، اللہ سونا بڑا بنایا ہی، عرش والے ربا میرے پتر نو حسن کنا عطا کیتا ہی، اللہ میرے بیٹے نو اتنا حسین و جمیل بنان تو بعد مال کا تیریاں تقسیمہ نے عمر بڑی تھوڑی رکھی آم۔ تے نال ہی آدم علیہ السلام فرماندے نے، بلکہ میں حدیث جو پڑھ رہا سا، اللہ پاک فرماندے نے، آدم پھر تیری عمر وچوں کچھ کٹ کے تیرے بیٹے داؤد نو دے دینے آم۔ تے آدم علیہ السلام فرماندے نے، اللہ
मेरी 40 साल उम्र कट के ते मेरे इस बेटे दाऊद की उम्र 60 की बजाय चलो एक 100 साल ते कर देना। अल्लाह पाक फरमांदे ने आदम असी तेरी गल मन लईए, तेरे 40 साल घटा दिते ने, तेरी उम्र सी 1000 साल असी 960 साल कर दी ते दाऊद की 60 तो 100 साल कर दी है। ये हजरत दाऊद अलैहिस्सलाम नू अल्लाह पाक ने 100 साल जिंदगी अता फरमाई और हजरत आदम अलैहिस्सलाम दे जदों 40 साल निकाल लै गए ते जदों टाइम आया 960 साल गुजरे, हजरत आदम अलैहिस्सलाम कुल मलकुल मौत आया। फरमाया आदम जी थोड़ी मौत का वेला आ गया। नबी आदम फरमाते ने अजे मेरी मौत का टाइम नहीं आया, क्योंकि मैनू अल्लाह ने 1000 साल जिंदगी दी है। ते मलकुल मौत वापस रब कोल गया, अल्लाह पाक नू जाके सारी गल दसी ते रब फरमाते ने ऐ मलकुल मौत जा मेरे नबी आदम नू कह दे तू आपे ही ते अपनी जिंदगी विचों 40 साल अपने बेटे दाऊद नू दे छड्डे ने, इस करके तेरी मौत का टाइम आ गया। ते ऐ मलकुल मौत जा मेरे आदम नू कह दे जे तू 960 साल गुजार के राजी नहीं, अजे तू होर जिंदगी गुजारना चाहना है ते जा फिर साडी तरफों तेनू 40 साल और दे दिते गए, तुम ही अपना 1000 साल मुकम्मल कर लै ते असी तेरे बेटे दाऊद नू भी 100 साल मुकम्मल दे देवांगे। ए ने हजरत दाऊद अलैहिस्सलाम, यानी जिन्हां दा तज़किरा औलादे आदम दे पैदा होने तो ही शुरू हो गया। अल्लाह दा इतना अजीम पैगंबर है, अल्लाह पाक ने 100 साल जिंदगी दे के ज़बूर किताब अता करके शमूएल पैगंबर जिंदा तज़किरा तुसीं पिछले खुतबा जुमा च सुनिया, उस पैगंबर दी जिंदगी विच भेज दिता है। ते हजरत तालूत बादशाह दी बादशाही दे अंदर हजरत दाऊद जिहाद करने वास्ते निकले ने, अमाल का नामी कौम नाल टकराओ होया। अल्लाह पाक ने अपने नबी दाऊद नू इन्नियां ताकतां दित्तियां सी, अमाल का नामी कौम दा सरदार जेड़ा अपने आप नू बड़ा जंगजू समझदा सी, जिन्हों अपनी ताकत ते बड़ा नाज सी, जेड़ा अपने ऊपर बड़ा घुमंड करदा सी, जेड़ा समझदा सी मेरे नाल कोई लड़ नहीं सकदा, उनदे नाल अल्लाह ने अपने नबी दाऊद दा मुकाबला करवाया। पहले ही लम्हे अंदर हजरत दाऊद ने जालूत नू कतल कर दिता। ते अल्लाह दे कुरान ने अपने नबी दाऊद दा तज़किरा इंज कीता, फरमाया जदों 2 लश्कर आमने सामने होए ना, एक लश्कर काफरां दा है, एक लश्कर ईमान वालियां दा। ईमान वालियां विच हजरत दाऊद ने फहाज़मूहुम बे इज़्निल्लाह, अल्लाह फरमांदे ने अल्लाह दे हुक्म नाल काफरां दे लश्कर नू शिकस्त हो गई। ए शिकस्त नाल 2 4 हो गया। वक़तल दाऊद जालूता व आताहुल्लाहुल मुल्का वल हिकमता, हजरत दाऊद ने जालूत नू कतल कर दिता ते नाल ही मेरा रब कहंदा असीं अपने बंदे दाऊद नू नबूवत भी अता कर दिती ते तालूत तो बाद असीं बादशाही दा सेहरा भी दाऊद ते बन दिता, वो भी दाऊद नू अता कर दिता। हजरत दाऊद अलैहिस्सलाम कल्ले जंगजू ते बहादुर ही नहीं, बल्कि बहुत बड़े मुहारिब सन, लड़ाइयां दे बड़े माहिर सन। कुरान ने दसिया इन्ने माहिर सन, आप ही जंगी लिबास तैयार करते सन, लोहे दियां ज़ीरां बनावन दा सब तो पहला काम अगर शुरू किया ते हजरत दाऊद पैगंबर ने किया। और सारे दिन दे विच एक लोहे दी ज़ीरा बना लेंदे सन और 600 दिरहम दी एक ज़ीरा बिक जाती सी। हजरत दाऊद अलैहिस्सलाम दे बारे आंदा
نبی پاک فرماندے نے اپنے ہاتھ دی محنت کیتی ہوئی ان دی کمائی کھاندے سی تے دوسرا لقمہ ہی نہیں سی کھاندے. محنت کر کے کھان والا اللہ دا نبی، اللہ نے اپنی کتاب نازل کیتی زبور، اللہ دا نبی 100 سالہ زندگی 40 سال آدم علیہ السلام دے ذریعے حاصل کرنے والا اللہ دا نبی، رب کہندا ہے اس داؤد نو اسی اپنی نبوت بھی دتی تے بادشاہی بھی دتی، یعنی اپنے وقت دا حکمران بھی سی، اپنے وقت دا نبی بھی سی. سبحان اللہ. اور اللہ پاک فرماندے نے وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ تے اسیں جو چاہیا اپنے داؤد نو سکھا دیتا. زبور رب نے سکھائی اور بھی علم عطا فرمائے، بڑے بڑے علوم دے ماہر، زیرہ بنانا بھی تے ایک فن سی نام، اے بھی میرے رب نے سکھایا اور فرمایا وَلَوْلَا دَفْعُ اللَّهِ النَّاسَ بَعْضَهُمْ بِبَعْضٍ لَفَسَدَتِ الْأَرْضُ. زمین دے اندر جڑیاں لڑائیاں ہوندیاں نے، لشکر لشکراں نال ٹکرا جاندے نے، کافراں تے مومناں دیاں آپس دے اندر جڑیاں جنگاں ہویاں نے، رب کہندا ہے اسی اپنے بعض بندیاں دے ذریعے بعض نو اگر شکست نہ دئیے نا، بعض نو تباہ و برباد نہ کریے، زمین چ فساد مچ جائے. اصل اندر میرا رب کہنا چاہندا ہے اگر اسی موسیٰ دے ذریعے فرعون نو نہ ماریے، ابراہیم دے ذریعے نمرود نو نہ ماریے، قارون نو نہ ڈبوئیے، اسی اپنے بندیاں دے ذریعے جڑے سرکش تے بدماش اس زمین تے پیدا ہو جاندے نے انہاں دے سر نہ کچلیے. رب کہندا ہے اے بندے میرے نہ بندیاں نو زمین تے رہن ہی نہ دین. اللہ فرماندے نے ساڈا طریقہ کار ہے اسی اپنے بندیاں دے ذریعے جڑے سرکش ہو جان، جڑے بدماش ہو جان، جڑے اپنے آپ نو بڑے فنے کا سمجھن لگ جان، جڑے سمجھن ہم چون دیگر نیست، ہم جیسا کوئی نہیں، رب کہندا ہے اسی اون دے تو ود پیدا کر کے اونوں جناب نیست و نابود کر کے تباہ و برباد کر کے اسی عمل نو قائم رکھنے آم، کیونکہ وَلَٰكِنَّ اللَّهَ ذُو فَضْلٍ عَلَى الْعَالَمِينَ. اللہ کہندا ہے میں بڑے فضل والا واں، میں سارے جہاناں دیاں فضیلتاں سمیٹن والا واں، ہر بندے تے میرا ہی روب ہے، میں ہی سب تو اعلیٰ تو برتر ہاں. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میں تیرے سامنے اپنے داؤد دا تذکرہ کیتا ہے. تلک آیات اللہ، تلک آیات اللہ. پچھلے جمعے دی جا اس تو پچھلے دی نا ایک ویڈیو اپلوڈ ہوئی تے ایک بندہ نا قرآن دی آیتاں پڑھیاں جا رہی ہیں، قرآن دا ترجمہ کیتا جا رہا ہے، انبیاء دا تذکرہ کیتا جا رہا ہے، قرآن چ موجود ہے. ایک ساتھی پوچھ رہے ہیں حضرت جی اندی کوئی دلیل پیش کر دیو. او بھائیو قرآن تو ود کے کیڑی دلیل ہو سکتی ہے جدوں میرا رب اپنے قرآن چ اپنے انبیاء دا تذکرہ کر رہا ہے، انہاں دی زندگی بیان کر رہا ہے، انہاں دی حقیقت بیان کر رہا ہے، ایہو ہی دلائل نے. اور پھر تاریخ کے اندر امام ابن کثیر نے، امام جریر طبری رحمت اللہ علیہ نے، اور امام سدی رحمت اللہ علیہ نے، امام واقدی رحمت اللہ علیہ نے، سیرت ابن حشام دے اندر علامہ حشام رحمت اللہ علیہ نے ایک نہیں 20 کتاباں جنہ دے اندر ان انبیاء دا تذکرہ ملتا ہے اور صحیح روایتاں نال ملتا ہے. اور جیڑی روایت عام ہوئے، غریب ہوئے یا کمزور ہوئے وہ میں بیان ہی نہیں کردا، کوشش کرنا کہ صحیح روایتاں نال جڑے معاملات جڑے واقعات بیان ہوئے نے انہاں نوں تہاڈے سامنے رکھیا جائے. تو اللہ رب العزت نے نا حضرت داؤد علیہ السلام دا اصل تے شموئیل دا تذکرہ ختم ہو رہا ہے، داؤد دا شروع ہو رہا ہے، اور میرے رب نے اس طریقے نال آغاز کیتا ہے اور فرمایا محبوبہ تلک آیات اللہ، اے میرے نبی اے میریاں ایتاں نے، اے میرے نبی اے میریاں نشانیاں نے، اے میرے نبی اے میریاں حقیقتاں بیان ہو رہی نے. اے میرے نبی تیرے دل دے اندر کوئی ملال نہ رہے. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا ایویں پریشان نہ ہوویں، انہاں کافراں دیاں گلاں سن کے ایویں ڈگمگائی نہ. لوگ تانے مارن گے، میرے دین نو بریا بلا کہن گے، میرے بارے باتاں کرن
کرنگے سونیا نبیا لوکاں دیاں گلاں وچ نہ آئی تلک آیات اللہ تانوں سنان والے بڑے قصے سنان گے کہانیاں بنان والے بڑیاں کہانیاں سنان گے او بیگم کوٹیو ادھر ادھر دے لوگ تانوں دین تو بسلان دی کوشش کرن گے بڑیاں گلاں سنائیاں جان گیاں لیکن تلک آیات اللہ نتلوہا علیک بالحق اللہ فرماندے نے اے ساڈیاں تے غور کریا جے ساڈیاں نشانیاں تے غور کریا جے اے او ایتاں نے جڑیاں سچیاں نے سچائی نال اسی بیان کیتیاں نے اور رب فرماندے نے اے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی اپنے نبیاں دا تذکرہ تینوں دسیا ہے لوگ تینوں گلاں کردے نے لوگ کہندے نے شاید تو پیغمبر نہیں جادوگر ہے لوگ کہندے نے شاید تو پیغمبر نہیں کاہن ہے لوگ نعوذ باللہ تینوں مجنون تے دیوانہ کہندے نے لوگ نعوذ باللہ کذاب بھی کہندے نے لیکن سونے نبیا اس پوری کائنات دا بادشاہ ہون دے ناتے میں رب کہنا وا انک لمن المرسلین انک لمن اتنا پیارا جملہ قرآن حکیم دا اتنا سونا جملہ خدا دی قسم ہے جدوں میرا رب کسے پیغمبر نو کہندا ہے جدوں میرا رب اپنے نبی نو کہندا ہے سونیا انک لمن المرسلین سونیا اسی تے تینوں اپنا پیغمبر بنا لیا ہے تو ساڈا پیغمبر ہے انہاں دیاں گلاں تے نہ جائیں اے جڑے تینوں تانے مار دے نے جڑے تینوں مینے مار دے نے جڑے تینوں گلاں کر دے نے انہاں دے سامنے میرے پرانے نبیاں دے واقعات رکھنا میرے پرانے نبیاں دیاں گلاں رکھنا سونیا میرے پرانے نبیاں دیاں گلاں انہاں دے سامنے کر کیوں انک لمن المرسلین ایتھے جو جملہ آیا ایک اور مقام تے رب نے جو فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین اللہ فرماندے نے مینوں یاسین دی قسم ہے مینوں قرآن اس قرآن دی قسم ہے رب کہندا میرے محبوب پیغمبر تو واقعی میرے نبیاں دی لسٹ وچ شامل ہے تو تے میرا رسول ہے اور میرے پاک پیغمبر نوں تسلی نہیں آ رہی اللہ دے پاک پیغمبر پریشان نے لوکاں دیاں گلاں تو جدوں بڑے پریشان ہوئے نا سونے نبی نو جدوں لوگاں نے بڑا پریشان کیتا ہے جڑی گل میں دسنا چاہنا وا ایویں میں اپنے نبی دا تذکرہ نہیں کر رہا کیونکہ میرے رب دا میرے نبی دا تذکرہ داؤد علیہ السلام نال ملیا ہویا ہے جدوں لوگاں بڑا ہی پریشان کیتا کوئی تانے مار دے اے نبی محمد صلی اللہ علیہ وسلم تو انیاں شادیاں کیتی جا رہے ہیں کوئی کہندا ہے مال غنیمت لٹی جا رہے ہیں کوئی کہندا ہے تو تے ڈاکویں نعوذ باللہ قافلے چنگے بھلے کافراں دے جا رہے ہوندے نے انہاں تے مسلماناں کولوں حملہ کروا دتا جاندا ہے طرح طرح دیاں باتاں ہون لگیاں جدوں میرے پاک پیغمبر نوں لوکاں نے قذاب تے مجنون کہنا شروع کر دتا نا رب کہندا ہے اصبر علی ما یقولون اصبر سورہ سعد اور 23واں پارہ ہے رب ذوالجلال نے قرآن نازل کیتا ہے محبوب پیغمبر تے حضرت داؤد علیہ السلام دا تذکرہ ہے اس داؤد دا جن تے رب نے زبور نازل کیتی ہے اس داؤد دا جنوں رب نے 100 سالہ زندگی عطا کیتی ہے اس داؤد دا تذکرہ جنوں رب نے ہمت اور جرأت عطا کیتی ہے بہت بڑے جنگ جنوں قتل کر کے میدان چ آیا ہے اس داؤد دا جنوں رب نے نبوت عطا کیتی ہے اس داؤد دا جنوں رب نے حکمت اور بادشاہت عطا کیتی ہے اس داؤد دا جنوں رب نے اولاد آدم وچوں حسن و جمال عطا کیتا ہے اس داؤد دا رب العالمین نے تذکرہ فرمایا اور فرمایا میرے محبوب پیغمبر اصبر علی ما یقولون اے سورہ سعاد جڑی ہے نا سورہ سعاد خالی سعاد ایندا نام ہے کمال دی صورت ہے کوئی قرآن پڑھن والا نا اینو کلا بیٹھ کے پڑھے اینو پڑھن لگیا ویسے ہی ترنم بڑا آندا ہے مزہ بڑا آندا ہے اللہ رب رحمان نے فرمایا سونے
इसबिर अलामा यकूलून, ਜਿਹੜੀਆਂ ਲੋग ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਤੇ ਸਬਰ ਕਰੀ, ਲੋग ਜਿਹੜੇ ਤਾਨੇ ਮਾਰਦੇ ਨੇ ਸਬਰ ਕਰੀ, ਲੋग ਜਿਹੜੇ ਮੇਨੇ ਮਾਰਦੇ ਨੇ ਸਬਰ ਕਰੀ, ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਸਬਰ ਕਰੀ। ਔਰ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਵਜ਼ਕੁਰ ਅਬਦਨਾ दाऊद, वाज़कुर अबदना दाऊद। और अपने इस कुरान दे अंदर मेरे नबी दाऊद दा तज़किरा कर दे। इन्हां काफिरीन मक्का नूं दाऊद दीयां गल्लां सुना, इन्हां दी तसल्ली वास्ते मेरे नबी दाऊद दा तज़किरा कर। और अल्लाह फरमांदे ने सोनिया मक्के दे मदीने दे यहूदियां नूं मेरे नबी दाऊद दा तज़किरा सुना, इन्हां ईसाइयां नूं मेरे नबी दाऊद दीयां गल्लां सुना। अल्लाह केड़ियां गल्लां ने, केड़े केड़े वाक़े ने हज़रत दाऊद दे, अल्लाह केड़ियां गल्लां सुनावा। अर्श वाले रब्बा इंज मेरे नबी आसमान वाल निगाह करके तवज्जो फरमा रहे ने, फरमाया वज़कुर अबदना अय्यूब, वज़कुर अबदना अय्यूब, वज़कुर अबदना दाऊद ज़ल ऐदी इन्नहु अव्वाब, इन्नहु अव्वाब। फरमाया मेरा दाऊद बड़ी ताकत वाला सी। जल आई दा माना बड़ी ताकत वाला, बड़ी जुरत वाला, बड़ी बहादुरी वाला, हर मैदान च डटन वाला, हर मैदान च खड़ा होने वाला, हर मैदान च साबित कदम रहने वाला। और फरमाया इन्नहु अव्वाब, लोगो मेरा दाऊद जेड़ा सी वो हर मौके ते सख्तियां वेले, औखियां वेले, सौखियां वेले फरमाया रब दा कदे भी ना फरमान नहीं होया, बल्कि हर वक्त रब दा इताअत गुजार रहा है, रब रब भी करदा रहा है, कदे रब दा दर नहीं छड्या। मक्के वाले की आंदे सी, असल जो कहते सी मेरे नबी नूं मुस्तफा नूं अगो रबीउल अव्वल भी चढ़न वाला है, नबी पाक दा भी तज़किरा इंशाअल्लाह सुनाना है। भाइयों मक्के वाले आंदे ने ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तेनू अगर किसी माल दी जरूरत है, जिस दे मिशन में तू ला इलाहा इल्लल्लाह दी दावत लैके आए, जिस मिशन में तू सानू एक रब की तरफ बुलाना है, तू एक रब की तरफ बुलाना छड़ दे, जिन्ना माल कहना तेनू कट्ठिया करके असीं दे देंगे। अल्लाह आंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर मक्के विचों या दुनिया विचों किसी औरत के लालच में तू शोहरत हासिल करना चाहना, जिस औरत ते हाथ रखेगा तेरे निकाह विच लिया के दे देवांगे, पर तू ला इलाहा इल्लल्लाह दा प्रचार छड़ दे, रब दा नाम लेना छड़ दे, माल मिलेगा, औरत मिलेगी। ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर तू जाने तेनू मक्के दी चौधराहट मिल जाए, शान मिल जाए, हुकूमत मिल जाए, असी तेनू ओ भी देने लिए तैयार हां, पर तू ला इलाहा इल्लल्लाह छड़ दे। मेरे रब ने फरमाया सोनिया दाऊद नबी दा तज़किरा इन्हां दे सामने रख। मेरा दाऊद लड़ाई वास्ते तालूत दे नाल मिल के मैदाने कार साज दे अंदर गया, असी हजरत दाऊद दे हत्थों जालूत नूं कत्ल करवा के अपने नबी दाऊद नूं बादशाहत भी अता की, नबूवत भी अता की। ए मक्के वाले किसी भुल च ना रहन, असी अपने दाऊद नूं माल भी अता किया और एक घट 100 बीवियां भी अता कीतियां, जे असी अपने दाऊद नूं बादशाहत दे सकने हां, नबूवत दे सकने हां, औरतां दे सकने हां। महबूबा ए तेनू जिहड़ा लालच देंदे ने इहदे विच ना आई, मेरे दाऊद दी तरह मेरा ताबेदार होके रवी, इंशाअल्लाह तेनू माल भी मिलेगा, तेनू जलाल भी मिलेगा, हुकूमत भी मिलेगी, नबूवत असां दे ही छड्डीए ते तेनू असीं इस जहान दे अंदर बीवियां दा खावंद भी बना दिया। अल्लाह रब ने सब कुछ अता फरमाया। दुनिया वाले लालच देंदे ने औहदियां दा, दुनिया वाले लालच देंदे ने इस दुनियादारी दा, दुनिया वाले लालच देंदे ने इस जहान दियां नेमतां दा। ओ मेरे भाई ये तो जो रब ने किस्मत लिखिया वही मिलना है, सानू फिक्र अगले जहान दी होनी चाहिए। आए कल्ला दा वली तवाफ कर रहा बैतुल्ला दा, वक्त दे बादशाह ने वेख्या कि अल्लाह दा वली तवाफ कर रहा है, कहंदा जदों तवाफ तो फारग होवन इस अल्लाह दे वली नूं मेरे कोल लियांदा जाए। अल्लाहु अकबर जदों तवाफ तो फारग होए ना, बादशाह वक्त दे सामने पेश किया गया ते बादशाह कहंदा अल्लाह वालिया मंग लै, जो कुछ मंगेगा अज मैं तेनों देने लिए तैयार। अल्लाह दा वली आंदा बादशाह सलामत
اور تیرے کولوں دنیا دی کوئی چیز منگا کہ آخرت دی منگا؟ بادشاہ کہندا آخرت دی میں دے نہیں سکدا، دنیا میں جو منگنا ہی منگ لے۔ اور میرے ویرو جڑا جواب رب دے ولی نے دتا، اللہ دے ولیاں دے جواب یہ ہوندے نے۔ سانو کوئی کہے نا بھی جو کہندے حضرت جی تانوں دینے اسی فوراً ہی دنیا دی کوئی نہ کوئی ڈیمانڈ رکھنی، اللہ ساڈے ایمان نو مضبوط فرما دے۔ تے اللہ دا ولی آندا بادشاہ سلامت ہے میں بھول گیا تو غلط بندے نو بلا لیا، اور دنیا تے میں کدے دنیا والے کولوں نہیں منگی۔ دنیا دا مالک کون ہے؟ اللہ۔ فرمایا دنیا تے میں کدے دنیا والے کولوں نہیں منگی، تے تیرے کولوں کیویں منگلا؟ تو ایویں تھوڑی جی سلطنت دا بادشاہ، اور جیڑا پوری دنیا دا بادشاہ تے حاکم ہے، میں دنیا کدے اون دے کولوں نہیں منگی، تیرے کولوں کیویں منگا؟ تے آخرت تو دے نہیں سکدا، تے پھر شرم دا گھاٹا رب دے گھر وچ، رب دے در تے پاکیزہ شہر وچ، محمد رسول اللہ دے شہر وچ کھڑیا ہو کے میں تیرے کولوں کچھ منگا تے مینوں شرم آندی؟ ایتھے کھڑے ہو کے اون دے کولوں منگا جندا گھر ہے، جندا دار ہے، اون دے کولوں منگا۔ اللہ سانو اون دے کولوں منگن دی توفیق عطا فرمائے۔ اور یہ چھڑ دیو اوراں کولوں منگنا، جے منگن دی لوڑ پے تے رب کولوں منگیا کرو۔ اور بیماری تو شفا دی ضرورت ہے، انبیاء دا میرے بھائیوں زندگی دا طریقہ کار پڑھ کے دیکھو، معلوم ہوتا ہے، پتہ چلتا ہے بیماری تو شفا دین والی ذات تو رب دی ذات ہے۔ اگر کوئی فقیر ہے، کھانے تو مایوس ہے، کھانا نہیں مل رہا، تو میرے بھائیوں موسیٰ علیہ السلام دی زندگی درس دیندی ہے کہ رب کو منگو، رب کھانے دین والا ہے۔ اگر کوئی بندہ گھروں بے کارے، انہوں بھی نبیوں دی زندگی دا مطالعہ کرنا چاہیے، انہوں پتہ چلے گا کہ محمد رسول اللہ نو مکہ مکرمہ چو نکال دیتا گیا، میرے رب نے کس طرح مدینہ منورہ چ شان و منزلت عطا فرمائی۔ کچھ غور تے فرماؤ، انبیاء دی زندگی بیکار زندگی نہیں، انبیاء دی زندگی فضول زندگی نہیں، انہاں دی زندگی اتنی پاکیزہ، اس نو رب نے قرآن دا حصہ بنایا ہے۔ جڑا بھائی قرآن دا مطالعہ کرے، محمد رسول اللہ دی احادیث دا مطالعہ کرے، انہوں پتہ چلے گا کہ دنیا جہان دی زندگی گزارنی کس طرح ہے۔ دنیا والے لالچ دے رہے ہیں میرے نبی نو، تو اللہ نے فرمایا سونیا انہاں دیاں گلاں تے دھیان نہ کر، انہاں تے صبر کر، تے میرے نبی داؤد دا تذکرہ کر۔ تے میرا نبی داؤد انہو اواب، اواب رب نے ابراہیم نو بھی کہا، اواب رب نے داؤد نو بھی کہا، تے اواب میرے محبوب پیغمبر محمد رسول اللہ بھی نے صلی اللہ علیہ وسلم۔ چند نبیوں نے اللہ پاک نے فرمایا انہو اواب، تمام تر مشکلات دے باوجود صرف اور صرف اطاعت کیتی ہے تو اللہ رب العالمین دی کی۔ اواب دا معنی ہے اللہ دا متبع ہو کے رہنا، رب دا تابع دار بن کے رہنا، رب دا اطاعت گزار بن کے رہنا۔ اے حضرت داؤد علیہ السلام، یار اتنے انبیاء دا تذکرہ ہویا ہے، کتوں آپ چلے آدم علیہ السلام تو میرا خیال ہے کہ 20 کے قریب یا اس تو بھی زیادہ انبیاء دا تذکرہ تو صاحب آپ دے سامنے کر۔ کسی ایک دن نبی نو اپنا آئیڈیل بنانے دی کوشش کی تھی؟ کوئی اپنے اندر تبدیلی لے آنے دی کوشش کی تھی؟ کدے کلیاں بہ کے سوچیا ہی کہ میں بھی کسی نبی نو اپنا آئیڈیل بنا لواں، جس طرح دی زندگی انہاں دی زندگی سی میں بھی انہاں دی زندگی گزارن دی کوشش کرا؟ ویسے تے سانو حکم ہے کہ اسی اپنے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسوہ حسنہ بنا لیں، لیکن اخلاق عالیہ، کردار، پاکیزہ زندگیاں تمام انبیاء دیاں انہاں دے مطابق، انہاں دے ورع تقوی نو لے کر کے اسی اپنے نبی محمد رسول اللہ زندگی نو اپنا سکنے ہیں۔ اور داؤد علیہ السلام میرے رب نے انج نہیں کیا وَاذْكُرْ عَبْدَنَا داؤد وَاذْكُرْ عَبْدَنَا داؤد ذَا الْأَيْدِي إِنَّهُ أَوَّابٌ۔ میرے رب نے انج نہیں کیا میرے دوستو، اس واسطے کیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، صحیح حدیث سے آپ فرماندے نے لوگوں اگر تسی روزے رکھنے ہون تے سال پر دے روزیاں وچ بہترین روزے نے، افضل ترین روزے نے، تے اللہ پاک نے صیام داؤد بنا دیتے نے۔ تے صیام داؤد کی سی؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ساری زندگی حضرت داؤد علیہ السلام نے ایک دن روزہ رکھے ہے تے ایک دن چھڑے ہے،
ایک دن روزہ رکھیا تے ایک دن چھڈیا، کسے نبی دی یہ سنت نہیں، کسے نبی دا یہ طریقہ نہیں، کوئی نبی انج دا عمل نہیں اپنا سکیا۔ اے عمل اپنایا تے داؤد علیہ السلام نے اپنایا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے داؤد علیہ السلام اللہ دا او بندہ سی، میرے رب نے انج نہیں کیا سونیا لوکاں دیاں گلاں تے صبر کری، میرے داؤد دا تذکرہ کری، میرا داؤد بڑی جرت والا، بڑے حوصلے والا، بڑی ہمت والا۔ اے حوصلے والے بندے دا کام ہے نا، اور گرمی ہوئے سردی ہوئے کوئی بھی موقع ہوئے، ایک دن روزہ رکھنا ہے ایک دن روزہ چھڈنا ہے۔ ہاذا صیام داؤد، اے صیام داؤد نے، داؤد علیہ السلام دے روزے نے۔ آج کوئی بندہ ایسا جنہوں اللہ طاقت دے وے، ہمت دے وے، ایک دن روزہ رکھے تے ایک دن روزہ چھڈے۔ کئی بندے ہیں نا جنہوں نے اللہ پاک نے مال بھی دے دیتا ہے، رب نے عزت بھی دے دیتی ہے، ایمان بھی عطا فرمایا ہے، ہوندے بھی فارغ نے، ایسیاں دا اللہ نے ماحول بھی عطا کر دیتا ہے، پھر بھی ہمت نہیں ہوندی، پھر بھی کوشش نہیں کردے۔ اور کدے نہ کدے تے داؤد علیہ السلام دی سنت تے بندہ ایک مہینہ ہی عمل کرنے دی کوشش کرے، ایک دن روزہ رکھے تے ایک دن چھڈے۔ اے داؤد علیہ السلام دی سنت مبارک ہے۔ اور میرے نبی فرماندے نے میرے صحابہ رات دا ویلا ہوندا، عشاء تو بعد حضرت داؤد علیہ السلام آرام کرن لئی سو جاندے، ادھی رات تک ستے رہندے، ادھی رات تو بعد اٹھدے تے پھر جناب اگلی رات جڑی ادھی باقی ہے اوندا ادھا حصہ اللہ دے ہاں عبادت ہی کردے رہندے، اللہ دے ہاں قیام ہی کردے رہندے، رب نو ہی یاد کردے رہندے، اٹھ کے اللہ دے اگے رب نال محبت بھریاں باتاں کردے، یعنی رات مصلے تے دن ویلے روزہ۔ اے طریقہ داؤد علیہ السلام دا، راتاں مصلے تے گزر جاندیاں۔ حالانکہ داؤد علیہ السلام کو لے قرآن نہیں سی، صرف زبور سی، زبور آسمان تو نازل ہونے والی کتاب، ان دے اندر قرآن جتنی مٹھاس نہیں سی۔ او ایمان والے ہو، اللہ نے سانو قرآن عطا کیتا ہے، رات دا ویلا ہوئے، مصلا ہوئے، بندہ کھڑا ہوئے، رب دے قرآن دیا تلاوتاں زبان تو جاری ہومن، تو قرآن پڑھ رہا ہوئے، آسمان تو فرشتے نازل ہو کے تیرا قرآن سن رہا ہومن، پھر پتہ چلے امت محمدیہ اللہ فرد کھڑا ہویا ہے، پھر پتا چلے اے نبی پاک نو منن والا کھڑا ہویا ہے، پھر پتا چلے اے نبیاں دا تذکرہ سنن والا کھڑا ہویا ہے، پھر پتا چلے اے رب نال محبت کرن والا کھڑا ہویا ہے، پھر پتا چلے کہ جڑے داتا دربار تے جاندے نے، جڑے جناب پاک پتن جاندے نے، پھر پتا چلے انہاں تے ساڈے وچ فرق کی ہے۔ جے اسی راتاں سو کے گزار دئیے، دن حرام حلال دی تمیز تو بغیر گزار دئیے تو بھائیو پھر انہاں تے ساڈے وچ فرق نہیں رہ گیا۔ اہل حدیثوں، اگر اپنے اندر کوئی فرق پیدا کرنا چاہتے ہو تو آؤ امام الانبیاء محمد رسول اللہ طریقہ اپنا، آؤ انبیاء دی سنت مبارکت عمل کرنے کی کوشش کرو۔ رب العالمین نے فرمایا انہو اواب، میرا داؤد اواب سی۔ اواب کیویں ہویا؟ ایک دن روزہ رکھے ایک دن چھڈیا، رات دا چوتھا حصہ اللہ دی عبادت کی، رات نو عبادت کر۔ ساڈے کول نماز بھی کوئی نہیں، روزہ بھی کوئی نہیں، اسلام دے 5 رکناں وچوں کوئی بندہ کلمے تو بغیر دعویٰ نہیں کر سکتا کہ باقی 4 ارکان دے تے میں پورا اتر رہا ہوں۔ کلمہ تے اسی پڑھ لیا وراثتی طور تے، وہ تے سانو مل ہی گیا ہے، وہ تے ساڈے حصے وچ آیا ہے، لیکن کلمے تو بعد نماز نہ ساڈے کول نمازاں مکمل، نماز تو بعد روزے، ساڈے کو رمضان المبارک دے روزے بھی مکمل نہیں ہیں۔ روزے تو بعد اللہ رب العزت نے زکوٰۃ رکھی ہے، زکوٰۃ تے اسی کدے زندگی چ حساب کر کے نکالی نہیں۔ اور اس تو بعد حج، کنے لوگ نے جنہاں تے حج فرض نہیں کرن دا ارادہ رکھتے، دل ہی نہیں ماندا، ایتھے ہی انہاں دے کام نہیں مکدے، بچیاں دی شادی کرنی، مکان بنا لے، ایک بنایا، دوسرا بنانا ہے، تیسرا بنانا ہے، اور دکاناں بنانیاں نے، جائیداد بنانی، مال اکٹھا کرنا ہے، مال ہی اتنا مال ہی کر دیا زندگی گزار رہے ہیں، اس مال نے تیرے قبر اندر کام نہیں آنا۔ قبر اندر نماز کم آئے گی، روزہ کم آئے گا، زکوٰۃ کم آئے گی، حج کم آئے گا، عمرہ کم آئے گا۔ اللہ میں نے تمہیں توفیق عطا فرما۔ میرے بھائی توجہ فرما، دھیان کر، میں تے تو اتھوں جان والے اسی اتھے نہیں رہنا۔ 1000 سال زندگی آدم علیہ السلام دی آخر فوت ہوئے، 1780 سال حضرت نوح علیہ السلام دی عمر آخر فوت ہوئے۔ کافرہ نے بڑی بڑی زندگی پائی، میں کہنا سب دی زندگی چھوڑو، شیطان دی زندگی اج تک جڑا مریا ہی نہیں، آخر موت اندے تک بھی آنی، انہیں بھی مر جانا۔ کیا اسی اتنے ٹکٹ لے کے ہمیشہ ہمیشہ رہن دے؟ کیوں نہیں یقین اسی موت تے کر دے؟ کیوں نہیں اسی رب کو ڈر دے؟ کیوں نہیں سارے دن میں بات آندی کہ اسی اس جہان نو چھڑ کے اگلے جہان تے بھی جانا ہے؟
اللہ मैनू तुहानू तौफीक अता फरमा दे, असी अपने रब को सही माने नाल डरन वाले बन जाइए। अंबिया दा तज़किरा सुनो मेरे भाई, कुरान दा तज़किरा है, रब रहमान दियां सच्चियां बातां ने, इन्हां नूं अपनी जिंदगी दा हिस्सा बनाओ, तब्दीली लियाउण दी कोशिश करो। कमियां कोताहियां इंसानां कोलों हो जांदियां ने। आओ अगे मैं तुहानू बात सुनावां दाऊद अलैहिस्सलाम दी। अल्लाह पाक फरमांदे ने, इन्ना सखरनल जिबाल माहू युसब्बिहना बिल अशी वल इशराक। अल्लाह फरमांदे ने असीं पहाड़ां नूं हजरत दाऊद नबी दे ताबे कर दिता सी। जदों साडा दाऊद नबी पहाड़ां दे कोल बैठ के सुबह शाम ज़बूर दियां तिलावतां करदा सी, इन्नी सोहनी आवाज अल्लाह ने दाऊद अलैहिस्सलाम नूं अता फरमाई सी। खुदा दी कसमे जन्नत दे अंदर जदों जन्नती जाणगे ते आवाज दा जिहड़ा पैमाना अल्लाह ने अता करना है वह हजरत दाऊद अलैहिस्सलाम वाला होना है। दाऊद अलैहिस्सलाम दी आवाज जैसी आवाज सारे जन्नतियां दे। इत्थे थोड़े दिल चाहता है ना, मौलाना यूसुफ बसरूरी की आवाज कितनी प्यारी है, बाबा जी मोहम्मद हुसैन शेखुपुरी का अंदाज कितना प्यारा सी। लोग सोचते हैं कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी रहमतुल्लाह अलैह उन्हां दा अंदाज कितना निराला सी, फलां मुकर्रर कितना प्यारा बोलदा है। यार कारी यासीन बलोच कुरान पढ़े लोग फिदा होण ते जांदे ने। ओ मैं सदके जावां ते कुर्बान जावां, जदों जन्नती जन्नत दे अंदर कुरान हजरत दाऊद दे लहजे अंदर पढ़नगे उत्ते फिर समा ही अलग होणगे। ओ दाऊद अलैहिस्सलाम अल्लाह फरमांदे ने इन्नी प्यारी आवाज शाम टाइम या सुबह टाइम जदों ज़बूर दियां तिलावतां करदे ते पहाड़ भी उन्हां दे नाल झूमना शुरू कर देंदे। मुफस्सिरीन ने लिखिया इत्थों तक कि ज़बूर दाऊद पढ़ रहा है, आवाज दे अंदर अल्लाह ने इतनी कशिश रखी है। कुरान कहंदा है वत्तैर महशूरतन कुल्लुल्लाहु अव्वाब। जिथों हजरत दाऊद अलैहिस्सलाम इंज ज़बूर पढ़ रहे होंदे ते उत्तों परिंदे गुजरदे ना, दाऊद दी ज़बूर दी आवाज सुन के परिंदे अपने पर बिछा देंदे ते इंज रुक जांदे ते रुके रहंदे। जिन्नी देर तक दाऊद तिलावत करदे रहंदे ते परिंदे उत्ते खड़े होके सुनदे रहंदे। परिंदे सुनदे दाऊद दी ज़बूर, इतनी मिठी आवाज वत्तैर महशूरतन कुल्लुल्लाहु अव्वाब। हर परिंदा जिहड़ा दाऊद दी आवाज सुन लेंदा सी, जिन्नी देर तक दाऊद ज़बूर पढ़ते रहंदे सी परिंदा अगे नहीं सी जांदा, परिंदे खड़े होके। हुण भी लोग कहंदे ना यार फलां ने कुरान पढ़िया, इंज मालूम होता सी जिवें परिंदे रुक गए ने, जिवें पहाड़ जनाब हिलन लग गए ने, झूमन लग गए ने। उनकी मुहब्बत के अंदर प्यार के अंदर उस आवाज को सुनन के अंदर उन्होंने अपने पूरा गौरो खौज किया है। इंज दाऊद अलैहिस्सलाम नाल हुंदा सी, परिंदे पहाड़ झूम जाते सुनते दाऊद दी ज़बूर नूं। क्या कदे में कुरान पढ़िया? मैं सदके जावां गल्लां बड़ियां ज़हन चांदियां ने। अल्लाह दे पाक पैगंबर एक दिन गली च गुजर रहे हैं, गुजरद्या मेरे नबी हजरत अबू मूसा अशरी दे घर कोलों गुजरे। मैं सदके जावां मेरी सरकार खड़े हो गए। ते खड़े क्यों होए ने? क्योंकि अंदरों अबू मूसा अशरी रब दा कुरान पिया पढ़दा है, रब दे कुरान दियां तिलावतां पिया करदा ते मेरा नबी बाहर खड़ा होके सुन रहा है। अल्लाहु अकबर। काफी देर तक अबू मूसा अशरी कुरान पढ़ते रहे, मुस्तफा गली च खड़े होके सुनते रहे। जदों मूसा अशरी ने कुरान पढ़ना बंद किया, नबी पाक तशरीफ ले गए, बात तो भी मूसा अशरी मिले ना। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने अबू मूसा अल्लाह ने तेनू जड़ी आवाज दी है, मैनू इंज लगदा जिवें दाऊद अलैहिस्सलाम दी आवाज दा कुछ हिस्सा अता फरमा दिता है। पढ़िया करो कुरान, कुरान दियां तिलावतां करया करो। खुदा दी कसम किताब किसी दे हिस्से च नहीं आई सिवाय मुसलमानां। रोजाना दा मामूल बना लो, कुरान दी तिलावत हर मुसलमान दी ज़बान च रोजाना होनी चाहिए, रोजाना दा मामूल बनाओ। इन्ने लोग बैठे हो, कई दफा दसिया है जुमे वाले दिन सूरह काफ की तिलावत करनी चाहिए। नबी पाक ने फरमाया जरा जुमे नूं सूरह काफ पढ़दा है ना, क़यामत वाले अंधेरियां तो अल्लाह पाक उन्हें महफूज रखेगा। किन्ने को लोग जिहड़े पढ़ के आए होंगे, साडा टाइम ही नहीं लगता। और 20-25 मिनट लगते हैं, कोई बुजुर्ग पढ़े अद्धा घंटा लग जाएगा, कोई ज्यादा टाइम नहीं लगता। सूरह काफ की तिलावतां कर, तेरा ईमान गर्म होएगा, तेनू जुमे वाले दिन लज्जत मिलेगी, सरूर मिलेगा, मिठास मिलेगी। हर रोज सूरह यासीन की तिलावत कर, सूरह रहमान की तिलावत कर, सूरह वाक़िया की तिलावत कर, तेरे घर चों फाके खत्म हो जाएंगे। सूरह तगाबुन नू डेली बेसिस पे पढ़िया कर, तेरे माल के अंदर अगर बरकत नहीं अल्लाह बरकत पा देगा। मेरे भाई सूरह मुज़म्मिल दी तिलावतां करया कर,
کر، معاشرے اندر اگر تیری قدر نہیں، رب تیری قدر و منزلت بنا دے گا۔ قرآن پڑھیا تے کر، قرآن دے کچھ حصے دی تلاوت کریا کر، تو بات دور نہ نکل جائے۔ حضرت داؤد علیہ السلام زبور پڑھ دے، پرندے کھڑے ہو کے سن دے، پرندے تابع ہو جاندے۔ فرمایا وَشَدَدْنَا مُلْكَهُ وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ وَفَصْلَ الْخِطَابِ۔ اللہ فرماندے نے اسی بادشاہی بھی عطا کیتی تے نبوت بھی عطا کیتی، تے رب کہندا اسی داؤد نو زورے کلام بھی عطا کیتا۔ حضرت داؤد جنگی نا انہاں دی کوئی تقریر بھی نہیں سی کر سکتا۔ وفصل الخطاب کہندے نا فلاں بندہ خطاب کرے گا، فرمایا کہ ایسا خطاب داؤد علیہ السلام کرتے سن کہ کوئی نہیں کر سکتا، ایسی شاندار گفتگو، ایسا پیارا لہن داؤدی سی۔ وہ فصل الخطاب بلک اللہ نے عطا کیتا ہے نا، تو حضرت داؤد نو عطا کیتا ہے۔ اللہ اگے وَهَلْ أَتَاكَ نَبَأُ الْخَصْمِ إِذْ تَسَوَّرُوا الْمِحْرَابَ إِذْ دَخَلُوا عَلَى دَاوُودَ فَفَزِعَ مِنْهُمْ قَالُوا لَا تَخَفْ خَصْمَانِ بَغَىٰ بَعْضُنَا عَلَىٰ بَعْضٍ فَاحْكُم بَيْنَنَا بِالْحَقِّ وَلَا تُشْطِطْ وَاهْدِنَا إِلَىٰ سِوَاءِ الصِّرَاطِ۔ اللہ پاک فرماندے نے اسی اپنے نبی داؤد نو فیصلیاں دی قوت بھی عطا کیتی۔ جھگڑا ہو جاندہ فیصلہ میرا نبی داؤد کردا، کوئی بھی معاملہ پیش آ جاندہ تے داؤد علیہ السلام فیصلے کر دے۔ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ نے فرمایا فَفَخَّمْنَا داؤد وَسُلَيْمَانَ۔ اللہ فرماندے نے اسیں داؤد نو بھی فہم عطا کیتا سی تے اندے بیٹے سلیمان نو بھی فہم عطا کیتا سی۔ وہ فیصلہ کر دے سن تے کدے انہاں دا فیصلہ رد نہیں سی کیتا جاندہ، پنچایتی سن۔ سبحان اللہ، ساڈی زبان وچ حضرت داؤد علیہ السلام پنچایتی سن تے رب انہاں دی مدد کردا سی۔ پنچایت دے اندر کدے فیصلے ڈنڈی نہیں سی مارتے۔ اللہ قرآن حکیم نے ایک واقعہ بیان کیتا، مفسرین نے مت لکھیا ہے کہ حضرت داؤد علیہ السلام کو دو بندے آئے، اچانک آ گئے، سامنے آئے نا، داؤد علیہ السلام ڈر گئے بھی اچانک کیویں آ گئے، کہندے ڈرو نا، اسی ایک فیصلہ لے کے آئے ہاں۔ انہاں دوواں نے اپنا فیصلہ سنایا تے ایک بندہ کہن لگا یار میرے کول نا ایک ہی دمبی ہے تے میرے نال جڑا میرا بھائی ہے نا ایں کول ایک گھڑ 100 دمبیاں نے، اے کہندا جڑی تیرے کول ایک دمبی وہ بھی مینوں دے دے تاکہ میریاں 100 پوریاں ہو جان، اینوں میری ایک بھی برداشت نہیں تے این دے بارے تسی فیصلہ سناؤ۔ حضرت داؤد علیہ السلام فرمان لگے یہ تو واقعی بڑا ظلم ہے، بڑی زیادتی ہے، اے بندہ جڑا ایک دمبی تیری حاصل کرنا چاہندا ہے نا اے بہت بڑا ظالم ہے۔ اللہ اکبر، انہاں دے بارے اج گل کر ہی رہا سی نا تے دل چ خیال آیا کہ انج لگدا جی رب میری آزمائش کر رہا ہے، رب مینوں سمجھا رہا ہے۔ کہندے نے کہ داؤد علیہ السلام ایک گھٹ 100 بیویاں سن، ایک انہاں دا کوئی مرید سمجھ لو یا انہاں دا کوئی امتی سمجھ لو، اندی ایک بیوی۔ اللہ اکبر، انبیاء سن نا، انہاں کول کوئی غلطی ہون لگدی تے رب اصلاح کر دیندا سی۔ داؤد علیہ السلام کہندے یار تم ہی اینوں طلاق دے دے، میں اندے نال بھی نکاح کر لاں۔ انہاں کول کتے گل ہوئی تے رب نے نا اے دمبیاں دی مثال دے کے سمجھایا داؤد علیہ السلام کہ تسی جاؤ، واقعی جن کول ایک دمبی حاصل کر رہا ہے نا وہ مظلوم ہے، جن کول ایک گھر 100 نے ظالم ہے۔ تے نال ہی اپنے دل چ توجہ کیتی، کہندے داؤد رب تینوں سمجھا رہا ہے، تینوں ایک گھر 100 بیوی دتی، تو اون دے ول کیوں توجہ کرنا ہے، انہاں ول دھیان کر۔ حضرت داؤد علیہ السلام نے نا فوراً ہی رب کولوں معافی منگی۔ قرآن کہندا ہے فغفرنا لہ، اللہ پاک نے معاف کر دیتا، اپنے گناہ دی معافی منگی۔ ایک گناہ ہویا نہیں، دل چ خیال سی ایک، اس خیال دی بھی رب نے تردید کر دی، فرمایا میرا داؤد اے جا خیال دل چ لیاونا بھی نہیں، اور رب نے معاف کر دیتا اور فرمایا وَإِنَّا لَهُ عِندَنَا لَزُلْفَىٰ وَحُسْنَ مَآبٍ، اور فرمایا داؤد نو اسی دنیا چ بھی مقام دیتا تے قیامت والے دن مقام عطا فرماوا۔ اللہ پاک مینوں تانوں حضرت داؤد علیہ السلام دے حوالے نال اور انہاں دی زندگی نو اور انہاں دی زندگی جڑی اچھیاں باتاں نے اپنی زندگی دا حصہ بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔